سب تو پہلے کلمہ ابو بکر نے پڑھیا تے ادوں تو لے کے اج تک، اج تو لے کے قیامت تک آن والے جننے بھی لوگ مسلمان ہون گے، اسی تسی بھی مسلمان جننے بھی ہون گے، جننے بھی کلمہ پڑھن گے، اللہ برابر دا ثواب ابو بکر نو عطا کر دے رہن گے۔ اج اسلام لے آندا اللہ نے اس بکریاں دے چروائے نو 22.5 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا ہے۔ ایک بندہ اینو قاصد نو ملیا، آندا یار میں 3 دنوں تو تینوں ویکھ رہا وا، تو 3 دنوں تو ادا مہمان ہے، تینوں پتہ نہیں لگا۔ عمیر دے گھر سارے دن اندر جوا دی صرف ایک روٹی پک دی ہے، تے جدوں دا تو آیا او جوا دی روٹی تینوں کھلا کے تے آپ بھوکھیا ہی گزارا پہ کر دے۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، اور نبی دیا فوجا کے تاران دے ساتھی ساتھ گیا سن مانی میری کہ تو 100 واری مر جاوے تے 100 واری پھر زندہ ہووے، مینوں کلمہ پڑھ دیا پاوے۔ سعد بن ابی وقاص جی دسو پل انہوں نے توڑ دیتے ہیں تے کشتیاں دور کھلار دیتیاں نے تے سامنے دریا ہے، دسو کی کریے؟ حضرت سعد فرما دینے سمندر چے گھوڑے پا دیو۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 11واں سپارہ سورۃ انعام سورہ توبہ، اس مقام عظیم شان میرے اور تہاڈے خالق و مالک نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مدینہ منورہ وچ نازل فرمایا۔ احباب و حاضرین، آمینہ دلال جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے اصحاب دا تذکرہ تسی احباب سماعت فرما رہے ہو۔ صحابہ دے وچوں کچھ ایسے صحابہ سن کہ جڑے انتہائی غریب سن اور او غریبی دی زندگی بسر کر رہے سن، کیونکہ مال اللہ دی نعمت ہے، اللہ جنوں چاہے عطا کرے۔ انہاں صحابہ نو اللہ نے مال دنیا تے دتا ہی نہیں، لیکن انہاں نے اس غریبی نو اپنے تے مسلط نہیں کیتا، بلکہ اس غریبی دے عالم اندر بھی شکر کر کے تے اللہ دی بندگی کردے رہے۔ کچھ صحابہ ایسے سن کہ جنہاں نو اللہ نے حکمران بنایا، حکومت پاویں ایک پنڈ دی ہووے، ایک شہر دی ہووے، ایک ضلع دی ہووے، صوبے دی ہووے یا پورے ملک دی ہووے، حکومت ہی ہوندی ہے۔ اللہ نے انہاں نو حکمران بنایا تے انہاں نے حکمران بن کے بھی اقتدار دی کرسی تے بیٹھ کے بھی خود فیصلے کرن والے حاکم بن کے بھی جڑا دنیا دا مال ہے انہوں اکٹھا نہیں کیتا، بلکہ حکمرانی دے اندر بھی غریبی دی زندگی بسر کیتی۔ ساڈے اج کل حالات دے مطابق ہر انسان دی کوشش ہے بس دولت ہونی چاہیے، پیسہ ہونا چاہیے، کیونکہ ساڈا یہ ذہن بن چکے ہے، بلکہ حالات بھی ایسے بن چکے نے جہدے کول دولت ہے، جہدے کول مال ہے، جہدے کول پیسہ ہے، انہوں ہی دنیا سلام کر دی ہے، او دی ہی عزت ہے۔ اج کل تے لوگاں دی پھر کوشش ہی ہوندی ہے حلال آوے تے پاویں حرام آوے، ٹھگی دا آوے، جھوٹ بول کے آوے، رشوت کھا کے، سود کھا کے، کسے دا حق مار کے، جو مرضی کر کے بس مال ہونا چاہیے، بس پیسے ہونے چاہیے نے، دنیا دے ٹکے، دنیا دی دولت ہونی چاہیے تاکہ دنیا تے میری عزت بنے۔ لیکن از قربان جائیے اونا نبی پاک دے عظیم صحابہ تو جنہاں نے دنیا دے مال نو بوٹ دی ٹھوکر نہ ٹھکرا کے پیچھے چھوڑ دیتا تے غریبی دی زندگی بسر کر کے اپنے اللہ نو راضی کر گئے۔ انہاں دا تذکرہ میں تسا احباب دے سامنے اختصار دے نال کرنا چاہنا، ذرا غور کرے آجے، توجہ کرے آجے۔ پہلے پہل آئے تے اسلام قبول کیتا اور نبی علیہ السلام دی شاگردی، آپ دی غلامی اختیار کیتی۔ اللہ دا قرآن اونا پہلے پہل آن والیاں دا تذکرہ کر رہے ہیں۔ قرآن دی زبانی سن لو تے صاحب قرآن دی زبانی سن لو اور آج کسے نتیجے تے پہنچ جاؤ۔ کچھ لوگ جنہاں نو اپنے ایمان دا نہیں پتا، اپنی اصلیت دا نہیں پتا، او ٹی وی تے بیٹھ کے، میڈیا تے بیٹھ کے یہ بات کردے نظر ہوندے نے، لو جی صحابہ نے تے کلمہ تا پڑھیا سی کہ دنیا دے پیسے مل جان، دنیا دے ٹکے ملن، دنیا دی دولت ملے۔ آپ ویکھیا جے، غور کرے جے، صحابہ نے کلمہ دنیا دے پیسے واسطے نہیں پڑھیا، بلکہ صحابہ نے مال پیسہ دنیا دا آن دے باوجود بھی انہوں ٹھکرا دیتا ہے، غریبی دی زندگی بسر کر کے اپنے اللہ نو راضی کر دے رہے۔
قرآن انہوں دا ذکر کر رہے ہیں۔ اللہ فرما دینے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے آنکھوں اور سارے کبو بابا جی پچھلے جمعے بھی آکھیا، اس تو پچھلے جمعے بھی آکھیا بارش نہیں ہوتی، رب نے پائی ہے کہ نہیں؟ پھر ہر پاسے بارش ہی ہو گئی تے لگدا تواڈے تے بھی اودی ٹھنڈ پی گئی ہن۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا اعلان کر دیو، اللہ فرما دے نے والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ ترجمے تے غور کری آجے تے رب واسطے جاگ کے بیٹھے آجے، سر اٹھا کے بیٹھے آجے۔ اللہ فرما دینے والسابقون الاولون، شروع اندر اسلام قبول کرنے والے، پہلے کلمہ پڑھنے والے، اسلام اندر سبقت لے جان والے، مختلف روایتاں نے ایک روایت چ لکھیا سب تو پہلے کلمہ حضرت ابو بکر نے پڑھیا رضی اللہ تعالی عنہ۔ ایک روایت چ آوندا سب تو پہلے کلمہ حضرت ماں جی خدیجہ نے پڑھیا رضی اللہ تعالی عنہا۔ ایک تیسری روایت چ آوندا سب تو پہلے کلمہ حضرت علی نے پڑھیا رضی اللہ تعالی عنہ۔ ایدی تطبیق اس طرح لگا لو جواناں دے وچوں بڑیاں دے وچوں کلمہ سب تو پہلے حضرت ابو بکر نے پڑھیا، عورتاں وچوں سب تو پہلے حضرت ماں جی خدیجہ نے کلمہ پڑھیا، بچیاں وچوں سب تو پہلے حضرت علی مسلمان ہوئے نے۔ تے جڑا بندہ نیکی اندر پہل کردا ہے، چنگے کام اندر پہل کردا ہے، ابتدا کردا ہے، اے جو سمجھو مسجد وچ چندے دا اعلان ہویا ہے، مسجد واسطے، مدرسے واسطے، اسے دی مدد واسطے پیسے دیو، چندہ دیو۔ ایک بندہ 100 روپیہ دیندا ہے، 1000 دیندا ہے، 500 دیندا ہے، لیکن سب تو پہلے اٹھدا ہے، او دے بعد 50 بندے اٹھدے نے، او دے بعد 100 بندے اٹھدے نے۔ اللہ انہاں نوں انہاں دے پیسیاں دا، انہاں دے صدقے دا ثواب تے عطا کرے گا، تے جن نے پہل کیتی ہے نا انہاں دے حصے دا برابر دا ثواب بھی اللہ اینوں دے دے گا۔ اس واسطے پہل کریا کرو، نیکی دے کماں سے پہل کریا کرو۔ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے مرداں دے وچوں سب تو پہلے کلمہ پڑھیا۔ ادھر ویکھو نا، کوئی صحابی آیا، انہیں آ کے نبی پاک دے کولوں واز سنیا، کسے نے معجزہ ویکھیا، کسے نے کچھ ویکھیا، کسے نے کچھ ویکھیا۔ واز صدقے جاوا ابو بکر آئے نے، آقا فرما دینے ابو بکر گواہی دے میں اللہ دا نبی آ۔ تے ابو بکر نے کوئی دلیل دا مطالبہ نہیں کیتا، ابو بکر نے اے نہیں آکھیا کوئی معجزہ بخاؤ کہ تسی واقعی نبی ہو تے کو دلیل دیو۔ آقا فرما دینے ابو بکر میں اللہ دا نبی آ۔ ابو بکر دینے سونیا ہاتھ میرا تواڈے ہاتھ دے وے، کلمہ پڑھا لو تے مرید بنا لو، مینو کلمہ پڑھا لو تے مرید بنا لو۔ اور پھر میں اس واسطے کہاں گا سب تو پہلے نبی پاک دا ساتھ ابو بکر نے دیتا، سب تو پہلے کلمہ ابو بکر نے پڑھیا، تے ادوں تو لے کے اج تک، اج تو لے کے قیامت تک آن والے جننے بھی لوگ مسلمان ہون گے، اسی تسی بھی مسلمان جننے بھی ہون گے،
جن بھی کلمہ پڑھن گے اللہ برابر دا ثواب ابو بکر نو عطا کر دے رہن گے رضی اللہ تعالی عنہ ابو بکر صداقت وچ اول ابو بکر خلافت وچ اول اور ریا اول ستا اول او اٹھ سی نال اول دے رفاقت اے ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت اے ہو جئی ہووے اور لکھن دشمن بھی تعریفا لیاقت اے ہو جئی ہووے پہلے پہل کلمہ پڑھن والے نیکی اندر سبقت کریا کرو والسابقون الاولون شروع اندر سبقت لے جان والے کلمہ پڑھن والے من المہاجرین مہاجر صحابہ یعنی جنہاں نے اپنا گھر بار مکے چھڑ کے مدینے ڈیرا لا لیا والانصار تے انصار صحابہ جنہاں نے مہاجرہ دی مدد کی تھی انہاں دا ساتھ دیتا تے تعاون کیتا اللہ فرما دینا والذین تبعوہم بإحسان ادھر دھیان کریا جے مہاجر صحابہ انصار صحابہ تے انہاں دے پیچھے چلن والے انہاں دے نقش قدم تے چلن والے انہاں دی پیروی کرن والے انہاں دے راہ تے چلن والے اللہ فرما دینا رضی اللہ عنہم ورضوا عنہ سارے پیار نہ کہو سبحان اللہ رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی اے اپنے اللہ تے بولو بولو جا رب دی رضا تے راضی ہے بولے تواڈے وچوں بھی اے اللہ انہاں تے راضی تے اے اپنے اللہ تے راضی وعد لہم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا اللہ فرما دیں نواستے میں جنتا تیار کیتیاں نے تے جنت دے اندر گھر تیار کیتے نے گھر بھی دیاں گا تے کنار ویو چے دیاں گا یعنی تھلے نہراں پیاں چل دیاں نے اللہ فرما دے نے خالدین فیہا ابدا اے جنت وچ ہمیشہ ہمیشہ واسطے رہن گے ذالک الفوز العظیم اے سب تو وڈی کامیابی ہے اے صحابہ کامیاب نے ویکھو نا انہاں نے اقتدار لے کے کلمہ پڑھ کے اقتدار او غریب صحابہ سن تے جدوں اسلام لے کے آئے اللہ نے بادشاہ بنا دیتا اقتدار دے دیتا حکومت دے دیتی اب ویکھو نا ایک نام میرے سامنے آ رہا ہے اے کون ہے نبی پاک دا مرید ہے اے کلا مرید نہیں مراد بھی ہے اے میرے نبی علیہ السلام دا سسر بھی ہے حضرت علی دا دماد بھی ہے نام حضرت عمر فاروق سارے آنکھوں ذرا رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ تقریباً 22.5 لاکھ مربع میل دے حکمران کلے حضرت عمر نے حضرت عمر ایک دن نا ہوئے بیٹا خاموش ہو جاؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک دن نا سفر کر رہے ہیں تے ساتھی بھی نال نے تے گل سنے آجے حضرت عمر سفر کر دے ایک جگہ تے کھلو گیا تے سجے ویکھیا کھبے ویکھیا سامنے ویکھیا پیچھے ویکھیا تے اکھاں چوں آنسو جاری ہو گیا رون لگ پیا حضرت عمر دیاں اکھاں چوں آنسو جاری ہو گیا ساتھی کہن لگے جناب امیر المومنین جی گل کی ہے
رون دی وجہ کی ہے؟ تسی کیوں پہ روندے ہو؟ فرماتے نے مینوں اپنا بچپن یاد آ رہا ہے، او جگہ جتھے میں بکریاں چاریا کردا سا، اپنے باپ دیاں بکریاں چراندا سا تے میرا باپ مینوں پکڑ کے ماردا سی تے آندا سی اوے عمر تیرے کولوں تے بکریاں بھی نہیں چاریاں جاندیاں تے میرے کولوں بکریاں بھی نہیں سن چاریاں جاندیاں، پر اج اسلام لے آندا اللہ نے اس بکریاں دے چروائے نو 22.5 لاکھ مربع میل دا حکمران بنا دیتا ہے۔ امیر صحابہ حکمرانی اندر رہ کے بھی اپنا ماضی نہیں بھولیا۔ جڑی ہے نا خرابی ادو ہی بنتی ہے جدو بندہ اپنا ماضی بھول جاتا ہے، ماضی نو یاد رکھیا صحابہ نے۔ او صحابہ دا تذکرہ اللہ دا قرآن بھی کردا ہے، نبی دا فرمان بھی کردا ہے۔ ایک اور نام ہے میرے سامنے، حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالی عنہ۔ جدو میرے آقا ہجرت واسطے باہر نکلے نے، واقعہ مشہور ہے، سراقہ اگے آیا، حملے دے ارادے نال آیا، ایدا کوڑا زمین وچ تنس گیا۔ آقا علیہ السلام آنا جی مینوں معاف کر دیو، میں ہن حملہ نہیں کراں گا۔ میرے آقا نے معاف کر دیتا ہے، کہنے لگا جی گل سنو، جدو تسی واپس مدینے آو تے مینوں کچھ نہ آکھیا جے۔ انہوں بھی یقین سی کہ جڑا نبی اج جا رہا نا ایک وقت ہونا ہے فاتح بن کے ہونا ہے۔ ادو مسلمان نہیں سی ہوئے جی، ادو جدو تسی مدینے آؤ تے منو کچھ نہ آکھیا جے۔ آقا فرما دینے سراقہ تو مدینے دی گل کرنا ہے، او وقت کیسا ہوئے گا جدو اللہ کسرا دے شہزادیاں دے کنگن تیرے ہتھاں وچ پا دے گا۔ کسرا دے شہزادیاں دے کنگن، گل سننی حیران سی، انج سمجھو جی میں ٹرمپ او دی کرسی تے اللہ تینوں بٹھا دے گا۔ او جڑا کسرا سی نا او بھی آندا سی میں سپر پاور آ، تے اج کل کون آندا سپر پاور آ؟ امریکہ تے او دے گماشتے آ ویکھو اللہ نے انہاں نوں ملیا میٹ کر دیتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور خلافت کسرا فتح ہویا، کیسر دے کسرا دے شہزادیاں دے کنگن آئے، مسجد نبوی وچ آئے۔ حضرت عمر فرما دے میں ایک کنگن خود پہنن دی کوشش کیتی، پورے نہیں آئے، ایک اور نے پائے، پورے نہیں آئے۔ فرمایا سراقہ کدھے وے؟ حضرت سراقہ نو بلایا گیا تے حضرت سراقہ دے ہتھاں وچ کنگن پہنا دیتے تے کنگن پورے آ گیا تے کنگن جدوں پورے آئے حضرت عمر دی اکھاں چوں آنسو آ گیا۔ اے سونیا اج تسی زندہ ہوندے تے ویندے اللہ نے تواڈی گل نو پورا کر دیتا ہے۔ کیوں؟ کیونکہ میرا نبی اپنی مرضی نہ نہیں بولتا، ون نجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی۔ او دے لباں دے اتے رب بولتا سی، سونا رحمتا موتی رولتا سی، او دا بولنا رب دا قرآن آیا۔ او کیا چھڑو، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا کلا، بولو بولو، کائنات دا کلا امام آیا۔ میرے آقا علیہ السلام دی گل سچی ہوئی، اللہ نے کنگن پہنا دی۔ ایک اور نام میرے سامنے وے، حکمران صحابہ جنہاں نو اللہ نے حکمرانی عطا کی تھی۔ ایک کون ہے؟ حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ، 10 سال دی عمر سی تے نبی پاک دا کلمہ پڑھ لیا۔ 10 باپ فوت ہو گیا،
سعد فوت ہو گئے تے ماں جڑی ہے نا، ماں نے دوسرا نکاح کیتا جلاس نامی آدمی دے نال، ایسی کافر پر بڑا پیار کردا سی، حضرت عمیر نہ بڑی محبت کردا سی باپ، تے حضرت عمیر نے کلمہ پڑھ لیا 10 سال دی عمر اندر، اپنے باپ نو پیچھے کر دیتا تے کلمہ پڑھ کے نبی پاک دی شاگردی اندر آ گیا، تے حضرت عمیر رضی اللہ تعالی عنہ وقت گزریا، ٹائم گزریا، میرے آقا نے تبوک دے جنگ تے جان دا ارادہ بنایا۔ ویسے دی آقا دی ایک جڑی ہے نا عادت مبارکہ سی، نبی پاک نے کیتے جنگ واسطے جانا ہوندا تے آقا گل کچھ کر دے عمل کچھ کر دے، اے جائز ہے، جنگ دے موقع تے جائز ہے، اپنا جڑا نا ہدف انہوں ظاہر نہ کرنا بلکہ گل کوئی اور کر لینا، یعنی کہ بندے نے اکاڑے جانا تے رستہ رنالے والا دس دیتا تے جانا ادھروں دیے، نبی پاک پہلے انج کریا کر دے تاکہ دشمن نو چال دا پتہ نہ لگے، اے دشمن نو دھوکا دینا جائز ہے میرے آقا نے، لیکن اس موقع تے تبوک دے موقع تے میرے آقا نے گل کوئی چھپی نہیں رہن دیتی، میرے آقا نے صاف صاف گلاں کر دیتیاں، صحابہ تبوک دی جنگ واسطے جانا ہے، کیوں گل ظاہر کی تھی؟ ایک تے گرمی بڑی شدت دی سی، گرمی بڑی پین ڈئی سی تے آقا نے گل واضح کر دیتی، تے دوسری گل اے سی کہ دشمن اگے بڑا طاقتور سی، میرے نبی نے کسے نو بھلے کھیجے نہیں رکھیا، تے تیسری گل کھجوراں پک چکیا سن، پھل پک چکے سن، تے میرے آقا نے کسے نو دھوکے چ نہیں رکھیا، نبی پاک تے پہلے بھی دھوکے چ نہیں رکھ دے سن، لیکن اس موقع تے نبی پاک نے صاف صاف گلاں کیتیاں، آقا فرما دے نے جنگ واسطے جانا ہے، جہاد واسطے جانا ہے تے قربان جاواں صحابہ تو، صحابہ نے یہ نہیں آکھیا سونیا گرمی بڑی ہے تھوڑا موسم بدل ہوئے، صحابہ نے یہ نہیں آکھیا سونیا کھجوراں پکیاں نے پہلے پھل اتار لئیے تے پھر چلنے آ، اور نہیں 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 اوتھے گلے ہے ہی کوئی نہیں، ادھروں میرے نبی اشارہ کر دے لے، ادھروں صحابہ اپنا تن من تن قربان کر دیں دینے، ٹڈوں پگھے تے پیروں ننگے تے بدن دوالے لیرا، اے نال نبی دے دوڑے جاول، اے نال نبی دے دوڑے جاول، کارن جنگ شریرا، تے بھوک لگے تے پتر درختہ، اور ہٹے کٹے جوان ماشاءاللہ چرگے مرغے کھا کے کڑھائیاں کھا کے کباب کھا کے پھر مسجد تک نہیں آ سکتا، ادھر کی ہے بھوک لگے تے پتر درختہ، نال خوشی دے کھان دے، جد شکل نبی دی ویندے فاقے یاد نہ رہیندے، آقا فرماتے نے جہاد واسطے جانا ہے، صحابہ تیاری کر رہے ہیں، آقا فرماتے نے سفر بڑا لمبا ہے تے پیسیاں دی لوڑ ہے، مال دی، بولو تواڈے کو نہیں منگن لگا، بولو تے صحیح، مال دی اسلام نو لوڑ ہے، آقا فرماتے نے چندہ دیو مال جمع کرواؤ، کو اشرفیاں لے آ رہے ہیں، کوئی جناب کھجوراں لے آ رہے ہیں، کوئی کچھ پیش کر رہے ہیں، کو کچھ پیش کر رہے ہیں، حضرت عمیر رضی اللہ تعالی عنہ چھوٹے جے صحابی نے 10-11 سال دی عمر ہے، اس مجلس اندر بیٹھے نے تے ویکھیا نا کوئی کچھ دے رہا ہے،
کوئی کچھ دے رہا تے دوڑے دوڑے گیا تے جا کے آدھے جڑا باپ سی نا سکا باپ نہیں سی جلاس نو آدھے جناب تسی بھی اگے بڑھو لوگ تے چندہ دے اپائی نو ہلایا جی ہلا دے گوڈے چھڑو گے تے نیند ختم ہوئے گی نا آدھے نے جی تسی بھی اگے بڑھو لوگ تے چندہ جمع تسی بھی چھڑ دیو لوگ تے چندہ دے رہنے تسی بھی اگے بڑھو تے تسی بھی رب دے راہ چے کچھ دیو تے او جڑا جلا سی نا اتوں تو کلمہ پڑھدا سی تے وچوں وچوں منافقاں دی بہنی بہندا سی عبداللہ بن ابی منافق بے ایمان دا ساتھی سی تے او کہن لگا جے محمد صلی اللہ علیہ وسلم اللہ دا واقعی رسول ہے تے اسی تے پھر گھوڑے کھوتے ہوئے ساڈی تے اوقات ہی کوئی نہیں انہیں انج گل حضرت عمیر دا ہونے تھے امتحان ہویا ایمان دا امتحان ایک پاسے باپ ہے جنہیں بڑی محبت کر کے پالے ہے بے شک سکا باپ نہیں لیکن محبت کیتی ہے ایک پاسے باپ ہے ایک پاسے نبی دی ذات ہے تے عمیر آندے نے باپ جاندہ تے جائے پر محمد دی ذات نہ جائے دوڑے آئے نبی پاک دے سامنے ساری گل کر دیتی آقا جی جڑا میرا باپ ہے نا جلاس انہیں اے گلاں کیتیاں نے جے محمد واقعی سچا رسول ہے تے ساڈی تے پھر اوقات ہی کوئی نہیں سونیا انہیں تیج دیاں گلاں کیتیاں نے آقا نے جلاس نو بلایا تو گلاں کیتیاں نے تے قسمہ چک گیا نا جی میں تے گل کیتی کوئی نہیں منافقہ دا ہی کام ہوندا ہے میں تے گل کیتی کوئی نہیں آقا فرما دے نے تو گل کیتی ہے تے دس دے قسمہ اٹھان لگ پیا جی مینوں قسم ہے اللہ دی میں تے ایسی گل کیتی کوئی نہیں ادھروں حضرت تے جڑے او دے نال دے ساتھی سن نا جلاس دے او کہن لگے عمیر چھوٹا جہا بچہ ہے ہو سکدا اینوں سنن وچ غلطی ہوئی ہوے تے دوسری گل اے تے جھوٹا ہی بڑا ہے جھوٹ بولدا ہے تے صحابہ کہن لگے اے ساڈا یار ہے تے سانو پتہ ہے عمیر جھوٹ نہیں بولدا عمیر تے سچائی بڑا ہے نبی دا صحابی ہوئے تے جھوٹ کیویں بولے حضرت عمیر رضی اللہ تعالی عنہ باپ مکر گیا قسمہ چک گیا تے عمیر ایک پاسے بیٹھ کے رون لگ پیا تے دل وچ رب نال کال ملا لئی عرشاں والیا ربا مینوں اپنے اللہ مینوں اپنے نبی دیاں نظراں چ جھوٹا نہ کری اللہ مینوں اپنے نبی دیاں نظراں چ جھوٹا نہ رہن دیویں ادھروں عمیر نے گل کیتی ہے ادھروں میرے آقا دا سر مبارک چک گیا نبی پاک دے وہی ناظر ہون لگ پئی ہے اللہ فرما دے یا حلفون باللہ ما قالوا ولقد قالوا کلمۃ الکفر وکفروا بعد اسلامہم وہموا بما لم ینالوا وما نقموا الا ان اغناہم اللہ ورسولہ من فضلہ فإن یتوبوا یک خیرا لہم وإن یتولوا يعذبهم اللہ عذابا علیما فی الدنیا والآخرہ وما لهم فی الارض من ولی ولا نصیر سارے کہو اور کہہ دیو سبحان اللہ اچھا جنہوں نہ آوے غصہ نہ کری اپنے تے انہاں لئی پڑھ لے پھر جے قرآن سن کے بھی سمجھ نہیں آتی تے اللہ فرما دیں گے سونے یا حلفون باللہ اے جھوٹیاں قسمہ چک دیں گے اے جھوٹیاں قسمہ اٹھا دیں گے کہ اساں تے گل کیتی کوئی نہیں عمیر دی گل سچی ہو گئی تے باپ جلاس جھوٹا ہو گیا اللہ نے اگے گل کیتی وا یتوبو تے سونیا
اے بھی جے توبہ کر لین تے اللہ انہاں نو بھی معاف کر دے گا، اے بھی توبہ کر لین تے اللہ انہاں نو بھی معاف کر دے گا۔ تے عمیر تے جلاس کھڑا ہو گیا، آندا سونیا مینوں معاف کر دیو، میں اللہ کولوں بھی توبہ کرنا، میں غلطی ہو گئی۔ عمیر واقعی سچا ہے، جھوٹ میں بولیا تے سونیا اج دے بعد میں تواڈی غلامی صدقے دل نہ کراں گا۔ پھر واقعتاً جلاس نے نبی پاک دی غلامی کر کے وکھائیے۔ اے عمیر نے حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ، حضرت عمر دا دور خلافت آیا، گل سنیا جے پلے بنیا جے خدا را دھیان کریا جے، حضرت عمر دا دور خلافت آیا، حضرت عمر نے حضرت عمیر بن سعد نو ہمس دا گورنر مقرر کر دیتا تے ہمس دی گورنری تے مقرر کر دیتا۔ ایک سال لنگ گیا، حضرت عمیر والوں نہ کوئی خط آیا، نہ کوئی حال چال دی خبر آئی تے نہ کوئی مال غنیمت واسطے پیسہ آیا، کچھ بھی نہیں آیا۔ حضرت عمر بڑی کڑی نظر رکھ دے سن اپنے گورنر آتے۔ حضرت عمر نے قاصد بھیجیا، جلدی جا ہمس دے اندر ویکھ عمیر کی پیا کردا ہے۔ ایک قاصد آیا تے قاصد آ کے حضرت عمر دا رکا لے کے آیا۔ حضرت عمر نے اودے تے لکھیا، اے میرا رکا جدوں تینوں مل جائے تے گورنری چھڈ دے تے فوراً مدینے میرے کول حاضر ہو جا۔ حضرت عمیر نے رکا پھڑیا، گورنری چھڈ دیتی، حکم منیا، گورنری چھڈ دیتی۔ ایک تھیلا لیا، اودے وچ ایک پیالہ ہے تے ایک آسا ہے، کلہاڑی ہے حضرت عمیر دے کول۔ تے چلدے چلدے حضرت عمر دے خلافت دے دور حکومت دے اندر حضرت عمر دے سامنے پیش ہو گئے۔ حضرت عمر فرماتے نے عمیر وجہ کی ہے، سال پورا لنگ گیا، تیری طرفوں نہ کوئی رکا آیا، نہ کوئی خیر خیریت دی خبر آئی تے نہ کوئی مال غنیمت آیا، دس کردہ کی پیا ہے۔ حضرت عمیر کیا لگے، عمر جی جدوں میں گورنر ہمس دا بنیا تے ہمس دے لوگاں نو میں اکٹھا کر کے بلایا تے انہاں کولوں میں زکات دے پیسے لے، زکات دا مال لیا، انہاں امیراں کولوں زکات لے کے میں غریباں تے تقسیم کر دیتی ہے۔ حضرت عمر فرما دیں اوے عمیر اے دس غریباں تے تقسیم کردا رہیا تے اپنے واسطے کی بنایا ہی، خود کنا کو مال جمع کیتا ہی؟ تے حضرت عمیر آندے عمر جی آ میرے کول ایک تھیلا ہے، اے دے وچ ایک پیالہ ہے، اس پیالے دے نال میں کھانا بھی کھانا، اس پیالے دے نال میں پانی بھی پینا تے کدی کپڑے دھون دی واری آئے اے پیالہ میرے اس کم بھی آ جاندا ہے۔ تے دوسرا میرے کول لاٹھی ہے، میرے کول ایک کلہاڑی ہے، میں ہمس دی گورنری جو سال بعد بنایا تے نہ کچھ بنایا ہے۔ حضرت عمر نے دوبارہ رکا لکھ دیتا، جا واپس چلا جا تے جا کے ہمس دی گورنری پھر سنبھال لے، مینوں تیرے تے اے ہوئی امید سی، رکا لکھ دیتا۔ تے حضرت عمیر نے ہاتھ جوڑ دیتے، اج سامنے کھڑے ہو گئے، امیر المومنین مینوں دوبارہ گورنر نہ بنایا جے، مینوں دوبارہ ہمت سے نہ بھیجیا جے، میں گورنری دا بوجھ نہیں اٹھا سکدا، مینوں اجازت دیو میں باہر کیتے جنگل چ ٹر جاواں تے باقی اپنی زندگی اوتھے گزار لواں۔ حضرت عمر فرماتے ہیں جا چلا جا۔ حضرت عمیر نے اپنی بیوی نو نال لیا تے دور جنگل اندر ڈیرے لا لیا، کافی وقت گزریا۔ حضرت عمر نے ایک قاصد نو بھیجیا تے انہوں نا ایک اشرفیاں دی تھیلی، ایک سونے دی تھیلی دے کے بھیجیا، جا ویکھ او کتے ہمس وچوں پیسے تے نہیں لے کے آیا، مینوں کچھ گل کر گیا تے آپ ہمیں ایش دی زندگی بسر کر دو، جا ویکھ دے صحیح تے جے ایسی گل نہ ہوئے آ تھیلی انہوں دے کے واپس آ جائیں۔ ایک قاصد آیا، حضرت عمیر کو لایا تے ککھاں دی کھلی ہے، ایک
جھونپڑی اندر رہا، ایک دن 2 دن 3 دن رہا تے حالات دا جائزہ لیندا رہا، ویندا رہا۔ ایک 2 دن رہا، حضرت عمیر نے کچھ نہیں بنایا تے جدوں 3 دن گزرے ایک بندہ اینو قاصد نو ملیا، آندا یار میں 3 دناں تو تینوں ویکھ رہا وا، تو 3 دناں تو ایدا مہمان ہے تینوں پتہ نہیں لگا۔ عمیر دے گھر سارے دن اندر جوا دی صرف ایک روٹی پک دی ہے تے جدوں دا تو آیا او جوا دی روٹی تینوں کھلا کے تے آپ بھوکھیاں ہی گزارا پہ کر دینے، آپ بھوکھیاں پہ گزارا کر دینے۔ اس قاصد نے او تھیلی دیتی، امیر المومنین نے تیرے واسطے تھیلی دیتی ہے، کیا لگے نہیں نہیں مینوں اے دی لوڑ کوئی نہیں، مینوں اینا پیسیاں او واہ صحابہ دنیا دا مال لین نہیں جے آئے، کیا لگے مینوں اینا پیسیاں دی لوڑ نہیں، جا کے امیر المومنین نو واپس کر دیا جائے۔ تے بیوی اندروں بول کے آندی ہے سرتاج حالات دا تے توانوں پتہ ہے، رکھ لو جے آپ استعمال نہ بھی کرو تے غریباں چ تقسیم کر دیا جائے۔ حضرت عمیر دے سامنے او قاصد جڑا تھیلی سٹ کے ٹر گیا، حضرت عمر دے کول آیا، سارا واقعہ سنایا۔ کچھ وقت گزریا، حضرت عمیر نو حضرت عمر نے اپنے دربار اندر طلب کر لیا تے فرمایا عمیر دس کی چاہنا ہے، دس نہ کی چاہنا ہے، تیرے کول اے ہوئی امید سی، میں کو تینوں دانے دے دیا، کو تینوں سال دا راشن دے دیا، کو جمع دے دانیاں دا بورا بھر کے دے دیا۔ کہن لگے عمر جی میرے کول جمع دے دانے ہے نے، تواڈے دانیاں دی لوڑ نہیں، جدوں مکن گے اللہ مینوں آپ ہی عطا کر دے گا، اللہ مینوں آپ ہی عطا کر دے گا۔ تے عمر جی ایک میری گزارش ضرور ہے، ایک میری درخواست ضرور ہے، ایک میرا مطالبہ ضرور ہے، کوئی لیڈی سوٹ کوئی عورتاں دا سوٹ مینوں دے دیو، میری بیوی کول پان واسطے کپڑے بھی کوئی نہیں۔ حکمران بن کے بھی پھر بھی غریبی اندر زندگی بسر کی تھی۔ اے وہ لوگ نے جنہوں اللہ نے جنتا دا وارث بنایا، حکمرانیاں دیتیاں، پر انہوں نے حکومت ملن دے بعد بھی اللہ دے دین نو نہیں چھڑیا، غریبی دی زندگی بسر کر کے اپنے اللہ نو راضی کر دے رہنے۔ اے نبی دے یار نے، اے نبی دے شاگرد نے، اج کوئی کہے، اج کوئی بڑا استاد ہوئے، کوئی بڑا جناب سکالر ٹیپ بندہ ہوئے، وہ آندہ جی میرے اینے شاگرد نے تے میری پڑھائی دا عالم ہے، میرا شاگرد کدی فیل نہیں ہوتا، تے او تے نبی دے شاگرد نے، او کی دے شاگرد نے بولو، نبی دے شاگرد نے تے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، نبی جی دے سونے دوارے تے بیتی، اور نبی دیا فوجا کے تاران دے ساتھی، او لیلان دے ساتھی، نہاران دے ساتھی، سفر حضرت او غاران دے ساتھی، او زندگی دے ساتھی، مزاران دے ساتھی۔ دے سن میرا کیتا، اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، خدا دی قسم او جہنم نو جاسی۔ این نبی دے یار جنہاں نے دولت ملن دے باوجود بھی، حکمرانی ملن دے باوجود بھی اپنے اللہ دے دین دے ثابت قدم رہنے حکمران صحابہ، انہاں دا تذکرہ قرآن کردہ والسابقون الاولون۔ اے نبی دے یار ایک اور نام میرے سامنے ہوئے، حضرت سعد بن ابی وقاص
سارے آکھو رضی اللہ تعالی عنہ. کلمہ پڑھ لیا نبی پاک تے گھر گیا نا تے ماں کافر ہے, ماں مسلمان نہیں ہوئی تے ماں آندی ہے اے سعد مینوں پتہ لگ گیا تو کلمہ پڑھ لیا. ہاں جی میں کلمہ پڑھ لیا. چھڑ دے نبی دا دین. کہن لگے میں نہیں چھڈاں گا. کہن لگی پھر جے تو نہیں چھڑنا تے پھر میری بھی بھوک ہڑتال ہی, نہ کچھ کھاواں گی نہ کچھ پیواں گی. تے لوگ کہن گے سعد نے ماں نوں بھوکیا ہی مار دیتا. حضرت سعد پریشان ہوئے. ایک پاسے ماں ہے تے ایک پاسے آقا محمد صلی اللہ علیہ وسلم. یارو میم ماں دی بھی بڑی آل ہے تے میم محمد دی بھی بڑی آل ہے صلی اللہ علیہ وسلم. پر ماں دی میم وچ اولاد دا درد ہے, محمد دی میم وچ پوری امت دا درد ہے. ماں دی میم وی آل ہے, محمد دی میم وی آل ہے صلی اللہ علیہ وسلم. تے سعد نے گل واضح ہو گئی تے کہن لگے ماں جاندی ہے تے جائے, نبی دا دین نہ جائے. تے سعد ماں نوں کہہ دیتا سعد گیا سن مانی میری کہ تو 100 واری مر جاوے تے 100 واری پھر زندہ ہووے مینوں کلمہ پڑھ دیاں پاوے. اے ماں قربان نے نبی نہیں قربان. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے رشتہ دار بھی سن. حضرت آمنہ جو نبی پاک دی والدہ سن انہاں دے رشتہ دار سن. ایک دن نا میرے آقا جب بیٹھے نے صحابہ بھی بیٹھے نے تے دوروں سعد آ رہے. آقا فرما دے نے صحابیوں میرے ماموں آ گئے نے, میرے سعد میرا ماما آ گیا ہے. آقا فرما دیں سعد میرے ماموں آ گئے. اور نبی اپنے ماموں دی عزت کرتا ہے تے جگہ تے بٹھاندا ہے. تے اج مومنا دے ماموں حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ماموں مومنا دے نبی پاک ساڈے روحانی باپ نے. بولو کی نے, بولو کی نے, روحانی باپ نے. تے نبی دیاں بیویاں ساڈیاں نہیں بول دے, نبی دیاں بیویاں ساڈیاں. اور ویکھو اس باج نو شک بے شک نہ بولے تے ویکھو کہڑا نہیں بولتا. نبی دیاں بیویاں ساڈیاں ماواں نے تے ماں دے پرا نو کی آندے نے. بولو ماموں آندے نے نبی دی بیوی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا تے بھائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ. اور نبی اپنے ماموں دا حیا کردا. اج دے لوگ ماموں نو گالاں کر دیں گے, امیر معاویہ دے خلاف زباناں کھول دیں گے. پر سنو جب تک اسی زندہ رہنا صحابہ دی شان بیان کردے رہنا انشاءاللہ. آقا فرما دینے میرے ماموں آ گئے کہ آقا نے نا حضرت سعد دے بارے دعا کی تھی سی. آقا فرما دینے اللہ سعد جڑی بھی دعا کرے قبول کر لیں, مستجاب الدعا سن حضرت سعد. تے آقا فرما دینے اللہ سعد دا نشانہ صحیح کر دے, پکا کر دے. نشانہ بڑا سی حضرت سعد دا. ایک جنگ درنا بھگدڑ مچ گئی تے نبی پاک دے کول کوئی ہے کوئی نہیں. حضرت سعد سامنے کھڑے نے, ایک کافراں تے تیر چلا رہے نے. ادھروں کافر آوندا تیر چلا کے بھجا دیندے نے, سامنے دوڑا دیندے نے. تے آقا گل سنیا جے, آقا فرما دے نے ارم یا سعد, او سعد تیر چلا شابا تیر چلا تے نا کافراں نو بھجا. تے میرے کول سن فدا کا ابی و امی, کہو سبحان اللہ. اور تو انہوں ترجمے دا پتہ نہیں, ترجمے دی سمجھ آئی تے تسی آپ پہ ہی کہنا. آقا فرما دیں فدا کا ابی و امی, اے سعد
تیر چلا میں محمد دے ماں باپ تیرے تو قربان، میرے ماں باپ تیرے تو قربان صدقے جاوا۔ ابو بکر کہہ رہا، عمر کہہ رہا، عثمان کہہ رہا، علی کہہ رہا، سارے صحابہ کہہ رہے میں سونیا ساڈے ماپے تواڈے تو قربان۔ تے نبی حضرت سعد نو کہہ رہے، سعد میرے ماں باپ تیرے تو قربان، میرے ماپے تیرے تو قربان۔ حضرت سعد رضی اللہ تعالی عنہ ایران فتح ہویا، حضرت عمر دا دور خلافت، حضرت عمر خود جانا چاہتے سن ایرانیاں نال جنگ واسطے۔ کنہ نال بولو ہولی جی آخیا جی، ہولی جی کنہ نال؟ مسلمان نہیں ہو بھی جدے دل چ صحابہ نہیں میں انہوں مسلمان مننا؟ جڑا صحابہ نو گالاں کڈے گستاخ ہوے او بھاوے شہید ہو جائے، بھاوے جو مرضی کر جائے، اللہ دی قسم او کافر ہے تے جہنم دا کتا ہے۔ ایرانی شروع تو لے کے اج تک اسلام دے دشمن۔ حضرت عمر دا دور خلافت 30,000 دا لشکر ایرانیاں دا تے مقابلہ کرنا 8,000 نے۔ 30,000 دے مقابلے چے بولو 8,000 نے۔ حضرت عمر خود جانا چاہتے سن، حضرت علی فرمان لگے عمر جی تسی نہ جاؤ، تواڈی اسلام نو لوڑے۔ کون کہہ رہے ہیں؟ حضرت علی کہہ رہے ہیں۔ کنہ نو کہہ رہے ہیں؟ حضرت عمر نو۔ او ویکھو پیار بڑا ہے آپس اندر، محبت بڑی ہے آپس اندر۔ حضرت علی فرما دے نے عمر جی آپ نہ جاؤ، کسے نو گورنر کسے نو کمانڈر بنا دیو، سپاہ سالار بنا دیو۔ حضرت عمر نے خطبہ دیتا تے فرما دے میں خود جانا چاہتا سا پر میں اپنا سپاہ سالار سعد بن ابی وقاص نو بنا کے بھیج رہا وا۔ حضرت سعد بن ابی وقاص 8,000 دا لشکر لے کے دریائے دجلہ دے کنارے تے پہنچے۔ ایرانیاں نو پتہ لگا انہوں نے ایک بندہ بھیجیا، کہنے لگا اپنا کوئی بندہ بھیجو تاکہ اسی مذاکرات کرنا چاہنے ہاں۔ حضرت سعد نے حضرت مغیرہ بن شعبہ نو بھیجیا رضی اللہ تعالی عنہ تے گئے نا ایران دا بادشاہ جڑا ویکھیا او دا سونے دا تخت ہے، سونے دا تخت کہ او دے تے بیٹھا ہے۔ حضرت مغیرہ بن شعبہ گھوڑے تے بیٹھے نے تے سیدھا ہی گھوڑا اندر لے گیا، اندر لے گیا تے جا کے اپنا گھوڑا او دے تخت دے نال بن دیتا۔ تے تو پاور ہوئے گی تیری تے دنیا تے ہوئے گی، میرے تے کوئی نہیں، میں رب کو ڈر گھوڑا بن دیتا کہ وہ کول بہن لگے۔ وہ کہنے لگا میرے برابر چ نہیں بہنا، کھڑا رہ۔ اچھا گل کر کی آنا؟ کہنے لگا مینوں پتہ لگا تسی آئے ہو حملے واسطے تے تسی جاہل قوم ہو نعوذ باللہ۔ وہ ایرانی کہنے لگا تسی جاہل قوم ہو نعوذ باللہ تے تانوں مال دا لالچ ہے، 10 کنا مال دیا، 10 کنے پیسے دیا۔ حضرت مغیرہ فرما دیں یا کلمہ پڑھ لے تے یا جزیہ دیا کر، ٹیکس دیا کر اتنے رہندا، یا کلمہ پڑھ لے۔ کہنے لگا میں تانوں جزیہ نہیں دینا۔ انہیں نا ایک مٹی دا ٹوکرا بھریا تے حضرت مغیرہ دے سر تے رکھ دیتا۔ حضرت مغیرہ فرما دیں اللہ تیرا شکر ہے انہیں اپنی زمین آپ ہی ساڈے حوالے کر دیتی ہے، اپنی زمین آپ ہی۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، حضرت سعد بن ابی وقاص کمانڈر نے، سپاہ سالار نے، اینا ایرانیاں نے نا جڑے پل سن دریائے دجلہ دے پل توڑ دیتے تاکہ مسلمان اگے نہ آ سکن تے جڑیاں کشتیاں سن انہاں نو ایک دوسری سائڈ تے لا دیتا تے کہہ لگے انہاں نو کی پتہ ہے درمیان وچ دریا ہے تے کنے ساڈے کول آنا ہے، نہ ساڈے کول آن گے تے نہ حملہ کریں گے۔ صحابہ کہنے لگے جناب سعد بن ابی وقاص جی دسو پل انہوں نے توڑ دیتے ہیں تے کشتیاں دور کھلار دیتیاں نے تے سامنے دریا ہے، دسو کی کریے؟ حضرت سعد فرما دینے سمندر چے گھوڑے پا دیو، اور کہہ دیو سمندر چے
اور میرے بھرا نو ہلا دیو، ہلائے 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 ہلاؤ۔ حضرت سعد فرماتے نے سمندر چے گھوڑے پا دیو۔ کیا لگے جی پانی ہے، سمندر ہے، ڈوب جاواں گے۔ حضرت سعد فرماتے نے تسی گھوڑے پاؤ تے صحیح، اللہ پہ رستہ بنا دے گا۔ ایمان نو آندے نے الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا وقالوا حسبنا اللہ ونعم الوکیل۔ انہوں نے آخیا ڈر جاؤ، تے صحابہ دا ایمان ود گیا تے کہن لگے ساڈے واسطے اللہ کلا ہی کافی ہے۔ سمندر چے گھوڑے پا دیتے، سمندر چے گھوڑے پا دیتے، تے تائیوں تو علامہ اقبال نے کہا دشت تو دشت دریا بنا چھوڑے ہم نے، بحر ظلمات میں دورا دیے گھوڑے ہم نے۔ حضرت سعد دے حکم دے صحابہ نے تے صحابہ دے سپاہیان نے گھوڑے سمندر چے پا دیتے نے، انج سمندر دے سینے تے انج جا رہے نے جویں سراب وچ ٹردے جا رہے نے۔ صحابہ آپس اندر خوش گپیاں پہ کر دینے، ہنسی مزاق، اے دوروں ویندے نے پہ ایرانی تے ویکھیا انہاں نوں تے سمندر نے بھی کچھ نہیں آکھیا، اے تے سمندر دے سینے تے بہ کے آ رہے نے، چلدی آ رہے نے۔ ایرانی چھڑ کے نس گئے تے کہن لگے بھجو اے دیو آ گیا، دیو آ گیا، شہر چھڑ دیتا تے فتح ہو گیا۔ اے صحابہ دین لے آندا، اللہ نے اسلام دی وجہ تو دولتاں دتیاں، اسلام دی وجہ تو اللہ نے انہاں نوں حکومتاں دتیاں، اسلام دی وجہ تو بادشاہ بنایا تے انہاں نے پھر بھی رب نو راضی کیتا۔ اللہ نے اعلان کر دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ پتہ لگا ایمان والے ہونا ضروری ہے۔ ایمان ہوئے گا تے پھر سمندر دیاں موجاں تے کافر دیاں فوجاں تے اگ دیاں لاٹاں بھی ایمان والے دا کچھ بگاڑ سکدیاں۔ مومن تسی بن جاؤ، اللہ دنیا دی حکومت تواڈے قدماں دے تھلے کر دے گا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔